ہمسایاں دے وچوں ہجے وی ایس ٹائم مینوں سٹوڈیو دے وچ جیہڑا نا اوہ چیکاں کوکاں دیاں آوازاں آ رہیاں نیں اور میں اپنے سٹوڈیو دے سارے دروازے بند کرائے نیں۔ اور تسی سوچدے پئے ہووگے کہ کاہدیاں چیکاں کوکاں آ رہیاں نیں۔ بھارت ولوں جیہڑا نا اوہ چیکاں کوکاں میرے کناں چ پے رہیاں نیں، کیونکہ بھارت دے وچ اک بے چینی پیدا ہو گئی ہے کہ ہائے، ایہہ کداں ہو گیا کہ پاکستان ہن ایڈے وڈے مسئلے دے اتے ثالثی دا کردار ادا کرے گا۔ ارنب گوسوامی جیہڑا اوہ ہاسپٹل چ ایڈمٹ ہو چکیا ہے اور نریندر مودی جیہڑا ہے اوہ بالکل ہی منظر عام توں غائب ہو چکیا، نظر نہیں آ رہیا۔ صورتحال کی ہے، ایہدے بارے چ آپاں گل بات کراں گے اس پروگرام دے وچ، جو کہ ہیگی ہے مشرق وسطیٰ دی۔ مشرق وسطیٰ دی جیہڑی جنگ ہیگی ہے، اوہدے وچ شدت آؤن لگ گئی ہے، لیکن پاکستان دنیا نوں تباہی توں بچاؤن واسطے میدان چ آ گیا۔ ایسے واسطے ایہہ جیہڑیاں مرچاں نیں، ایہہ بھارت سرکار نوں لگدیاں پئیاں نیں۔ امریکہ اور ایران دے درمیان اک بہت وڈا ثالث بن کے سامنے آیا۔ پاکستان اک واری فیر عالمی توجہ دا مرکز بن چکیا۔ کسے وقت جیہڑا نا اوہ تنہائی دا ایہہ شکار ملک جیہڑا ہیگا ہے، پاکستان دے بارے چ بہت ساریاں گلاں کردے سی، دنیا ساری کردی سی، لیکن پاکستان اس ساری صورتحال دے وچ اک اہم کردار، اک اہم رول جیہڑا نا اوہ ادا کردا پیا۔ وزیراعظم شہباز شریف نے دنیا نوں اک بہت وڈی پیشکش کر دتی ہے۔ پاکستان ہن مشرق وسطیٰ دے وچ مذاکرات دی میزبانی واسطے تیار ہے اور امریکہ اور ایران دی رضامندی دے اتے ایہہ میزبانی باعث فخر ہے تے اوہناں واسطے اک بہت وڈی چپیڑ ہے، جو کہ ایہہ گل کہندے پئے سی کہ پاکستان تاں ایران دے نال نہیں کھڑا ہویا، پاکستان تاں امریکہ اور اسرائیل دے نال کھڑا ہے اور پاکستان جیہڑا اوہ خاموش تماشائی بن چکیا ہویا ہے۔ ہن جیہڑا نا اوہ انڈین میڈیا چیکاں اس واسطے ماردا پیا ہے کہ ہائے، ساڈی نک تھلے اینا وڈا کچھ ہو گیا، سانوں پتہ ہی نہیں چلیا۔ خطے اور دنیا دے وچ امن واسطے ایہہ قدم انتہائی ضروری سی جو کہ پاکستان نے چکیا۔ پاکستان جاری بحران دے خاتمے واسطے پوری طرح پرعزم ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے شہباز شریف دا بیان جیہڑا اوہ شیئر کیتا ہے۔ وزیراعظم نے ٹرمپ اور ایرانی قیادت نوں ٹیگ وی کیتا ہے۔ ٹرمپ دا ایہہ جیہڑا ٹرمپ کاری جیہڑا نا اوہ شیئر کرنا اک بڑی محتاط تائید ہے۔ ہن اسلام آباد اک معتبر اور غیر جانبدار ثالث دے طور تے سامنے آندا پیا۔ پاکستان واشنگٹن اور تہران دے درمیان اک مضبوط پل بندا پیا۔ جو کہہ رہے سی نا کہ کچھ نہیں ہو رہیا، آہ ہو رہیا سی۔ کچھ سال پہلے پاکستان نوں سفارتی غیر یقینی دا سامنا سی، ٹھیک ہے، لیکن ہن اوہ والے حالات نہیں رہے۔ حالات مکمل طور تے بدل چکے ہیں۔ پاکستان ہن دنیا دے انتہائی نازک ترین تنازعے دا اک واحد حل بن چکیا ہے۔ بین الاقوامی میڈیا ہن پاکستان دی اہمیت دا اعتراف کردی پئی ہے۔ فرنٹ پیجز دے اتے پاکستان دے بارے جیہڑے نا اوہ امیجز شائع ہوندے پئے نیں اور ایہہ تبدیلی جیہڑی ہے، ایہہ تسی کی سمجھدے ہیں کہ بس ایداں ہی ہو گئی؟ ہاں، ایہہ تبدیلی جناب والا محض کوئی اتفاق نہیں ہے، بلکہ اک منظم، سوچی سمجھی اک حکمت عملی ہے، جیہدے اتے پاکستان اپنی اک پلاننگ کردا ہے۔ سول اور عسکری قیادت دی ہم آہنگی دا اک اہم جیہڑا نا اوہ اک راز ہے۔ وزیراعظم اور فیلڈ مارشل عاصم منیر دا ایہہ اتحاد جیہڑا ہے، اوہ نمایاں ہے، ہر کسے دے سامنے ہے۔ اور سیاسی بصیرت اور ادارہ جاتی قوت ہن اک جگہ دے اتے آ کے ایداں مل چکے، گھل مل گئے۔ سعودی عرب، ترکیہ اور مصر دے نال جیہڑی ہم آہنگی ہے، جیہڑے رابطے نیں، جیہڑے تعلقات نیں، اوہ مزید ودھدے پئے نیں۔ نائب وزیراعظم اسحاق ڈار وی عالمی سطح دے اتے کافی متحرک نظر آندے پئے نیں۔ سو سنن والی گل ایہہ ہے کہ پاکستان نے اپنے آپ نوں اک ذمہ دار ایٹمی ریاست دے طور تے ثابت کیتا ہے۔ 2025 چ وی ثابت کیتا اور 2026 چ وی ثابت کیتا ہے۔ واشنگٹن ہن پاکستان دے سفارتی کردار نوں اپنے کھلے دل دے نال تسلیم کردا پیا، کرنا وی بندا پیا۔ پاکستان دی اس کامیابی نے مودی سرکار نوں تاں ذلیل کر دتا ہے، ذلیل و خوار کر دتا ہے۔ ٹھیک ہے، آپشنز نہیں ہیگی میرے کول الفاظ دے چناؤ دی، لیکن خیر، ایہناں دے نال تہانوں گزارا کرنا پئے گا۔ اور مودی دی جیہڑی ایہہ آپدے آپ نوں جیہڑا نا اوہ سمجھدا سی نا کہ مینوں کوئی تنہا نہیں کر سکدا، اوہ اوہنوں مسلسل پوری دنیا دے وچ تنہا کردی پئی ہے، ایہدی آپدی ہی بنائی ہوئی پالیسی۔ بھارت دیاں چیکاں ہن پوری دنیا، نہ صرف میں، نہ صرف پاکستان، بلکہ پوری دنیا سندی پئی ہے۔ بھارتی میڈیا جیہڑا ہیگا اوہ وی مودی سرکار دے کولوں سوالات کردا پیا۔ اک جریدہ ہیگا ایہناں دا اک دی وائر، اوہدے تے مودی جیہڑی عبرتناک شکست ہے، اوہدا اعتراف وی کر لیا۔ پاکستان نے مودی سرکار نوں جیہڑا نا اوہ ہر محاذ دے اتے جیہڑا اوہ دھوبی والا جیہڑا پٹکا نہیں ہوندا، اس طرح پچھاڑیا۔ مودی دے بلند و بانگ جیہڑے دعوے ہیگے سی، اوہ بری طرح بے نقاب ہو چکے۔ ساڈے پنجابی چ کہندے کہ جی ننگے ہو چکے۔ واشنگٹن نے نئی دہلی دی جگہ جیہڑا ہے نا، ایہناں نے آکھیا کہ جی جیہڑا بھارت ہے نا، ایہہ ثالثی دا کردار ادا کرے گا، کیونکہ بھارت جیہڑا نا اوہ وشو گرو ہے اور ساڈی اکانومی بڑی سٹرانگ ہے اور ساڈے کولے تاں سب توں زیادہ جیہڑا ساڈا ابو جان ہے اسرائیل، اوہ ساڈے کولے اور اسی اوہدے گٹے گوڈیاں چ بیٹھے ہوئے آں تے سانوں کچھ نہیں ہو سکدا۔ لیکن ہن تاں ایہناں نوں مسئلہ بن گیا کہ او ہو ہو ہو، یہ سارے مذاکرات تو جو ہے نا وہ دلی میں ہونے تھے، یہ اسلام آباد میں کیوں ہو رہے ہیں؟ پاکستان تاں اک ٹیررسٹ کنٹری ہے، پاکستان دا تاں بیڑا غرق ہویا پیا، پاکستان دے تاں پلے کچھ نہیں ہیگا۔ لیکن دنیا دے وچ ایڈے وڈے مسئلے دے حل واسطے پاکستان دے شہر اسلام آباد نوں چنیا گیا۔ بھارتی سازشی حکمت عملی، خودمختاری جیہڑی ہیگی ہے، ایہہ ایہدے آپدے ہی گلے دا پھندا بن چکی ہوئی ہے، جیہدے اتے ایہہ لٹک کے مرنا چاہ رہیا ہے۔ دنیا مودی نوں جیہڑا نا اوہ اسرائیل اور امریکہ دا محض اک غلام سمجھدی ہے، ایہدے وچ کوئی شک نہیں ہیگا۔ ایہدے وچ بھارتی میڈیا اور بھارتی عوام نوں وی پتہ ہے کہ ایہہ غلام نیں۔ پاکستان نے واشنگٹن اور تہران دوناں دا مکمل اعتماد حاصل کیتا ہے اور ایہہ اعتماد اوہی گل ہے کہ چٹکیاں نال حاصل نہیں ہو جاندا، ایہدے اتے مکمل اک وقت درکار ہوندا ہے، اس توں بعد ہی ایہہ اعتماد حاصل کیتا جاندا ہے، ٹھیک ہے۔ بھارت دی خارجہ پالیسی ہن چاروں پاسے ڈگ چکی ہے۔ امریکہ ہن بھارت نوں صرف اور صرف اک معمولی جیہا اسلحہ خریدار سمجھدا ہے کہ یار ایہنے کی کرنا ہے، اور اگر اسلحہ خرید وی لوے، چلاؤنا ہی نہیں آندا۔ سو لہٰذا اوہ معمولی جیہا اسلحہ خریدار سمجھدا ہے، باقی ایہنوں ککھ نہیں، نہ ایہدی اوقات ہے، نہ ایہدی ویلیو ہے اور نہ ہی ایہنوں کوئی وی ملک کچھ سمجھدا ہے۔ اس تمام نازک معاملات دے اتے دنیا دیاں نظراں ظاہری گل ہے کسے ایسے ملک تے ہونیاں سی جو کوئی اپنا بہترین کردار ادا کر سکدا اور جیہدی کوئی من سن وی لیندا۔ جس طرح خاندان دے وچ بندہ کسے ایسے شخص دا انتخاب کردا ہے کہ یار فلانے کولے جانے آں، اوہ معتبر بندہ ہے، اوہ چنگی گل بات کرن والا ہیگا ہے، اوہدی کوئی گلاں چ جان ہوندی ہے، اوہدے کول جانے آں۔ اسی طرح دنیا جیہڑی پلاننگ ہے اوہ وی چلدی ہے کہ یار کسے ایسے ملک دا بوہا کھڑکانے آں جیہدی کوئی من سن وی لوے، تاں اوہ نظراں آ گئیاں پاکستان دے اتے۔ پاکستان اور مصر اور ترکی نے ہن دنیا دا اک جیہڑا نواں بلاک ہے نا، اوہ بنا لیا ہے۔ مودی ہن مشرق وسطیٰ دی قیادت توں مکمل طور تے باہر نکل چکیا ہے۔ چابہار دے وچ بھارت دی جیہڑی تمام سرمایہ کاری ہے، اوہ مکمل طور دے اتے ڈب چکی ہے۔ اس ڈبن دے جیہڑے بلبلے نیں، اوہ تانہہ نوں آنا شروع ہو گئے اور دنیا نوں پتہ چل گیا وی ایہہ ختم ہو گیا۔ پاکستان دی دھاک نے بھارتی اجارہ داری دا جیہڑا جنازہ سی نا، اوہ کڈھ دتا ہے، اوہ موڈھیاں دے اتے چا کے دفنا دتا ہے۔ راہل گاندھی نے مودی دی خارجہ پالیسی دا سرعام مذاق چکیا ہے، ٹھیک ہے۔ مودی ہن صرف اور صرف آپدی جیہڑے اوہ بیرونی ایہدے آقا نیں، جنہاں دی کٹھ پتلی تے ایہہ نچدا ہے، انگلاں تے نچدا ہے، صرف اوہ بن کے رہ گیا، ہور کچھ وی نہیں۔ بی جے پی آپدی جیہڑی فرضی کامیابی ہے، اوہدا الاپ جیہڑا نا اوہ الاپدا پیا ہے اور کہ اسی ایہہ کر لیا، اسی آہ کر لیا، اسی آہ کر لیا، لیکن اوہ سارا کچھ فرضی طور تے ہے، اک امیجنری ورلڈ ہے، باقی حقیقت دے وچ اوہدا کوئی وی لینا دینا نہیں ہیگا۔ پاکستان نے اک ہی وار دے وچ مودی دی جیہڑی بساط سی، اوہ ہی الٹ دتی۔ پاکستان اج عالمی امن دا سب توں وڈا مضبوط ضامن بن چکیا ہے۔ پاکستان نے اس ثالثی دا کردار ادا کر دتا ہے اور بھارتی سرکار، بھارتی جنتا، بھارتی جو وی ہیگے نیں، ایہہ صرف اور صرف دھرندھر بناندے رہے آ یا اوہ بارڈر 2 بناندے رہے آ یا فیر جیہڑی اوہ ایہناں دی کرکٹ ٹیم ہیگی ہے، اوہدے مگر لگے رہے کہ یہ دیکھیں جی، ہم نے تو یہ ورلڈ کپ جو ہے نا وہ جیت لیا ہے۔ ایہناں دی اوقات اور لیول صرف اینا ہی ہے، ٹھیک ہے۔ بھارت دی جیہڑی ایہہ سفارتی جیہڑی حکمت عملی ہے، ایہنوں عبرتناک شکست ہوئی ہے۔ ہن ایہہ تاریخ دا اک سیاہ حصہ بنے گی، بلکہ میں تاں ایداں کہواں گی کہ بھارت دی جیہڑی پوری تاریخ ہے، اوہی سیاہ ہیگی ہے۔ پاکستان نے ایہہ ثابت کیتا ہے کہ اوہ کوئی چپ کر کے تماشا نہیں دیکھدا، ٹھیک ہے۔ اسلام آباد ہن عالمی سٹیج دے اتے اک بہت مضبوط پل بن چکیا ہے۔ مشرق وسطیٰ ہووے یا جنوبی ایشیا ہووے، پاکستان دا تاں چلدا ہے سکہ اور گج وج کے چلدا ہے۔ مودی دی نفرت انگیز سیاست نوں عالمی سطح دے اتے بری طرح شکست ہوئی ہے۔ کنیاں گلاں کراں، میرا تاں سمجھ نہیں آ رہی کہ میں الفاظ کیہڑے بولاں ویسے ایہناں واسطے۔ پاکستان دی سفارتکاری نے جیہڑا ایہدا غرور سی، تکبر سی، اوہ ملیا میٹ کر دتا ہے۔ اچھا، میں کئی دفعہ ایہہ چیز آکھی ہے کہ میں کدی وی، اوہ ملک بھارت ہووے، دشمن ملک ہووے، کوئی وی ملک ہووے، کسے ملک دی تذلیل نہیں کرنی چاہیدی، ٹھیک ہے، میں مندی ہاں اس چیز نوں، لیکن اگر کوئی ملک جان بجھ کے کسے دوسرے ملک نوں ڈیگن دی کوشش کرے اور اوہدے خلاف پراکسیز بناوے، اوہدے خلاف پراپر پلاننگ کرے اور اوہدے واسطے کھڈے کھودے اور خود ہی اس کھڈے وچ ڈگ جاوے، تاں اوہدا تاں فیر بندا ہے نا فیر لتر پولا۔ دنیا ہن جیہڑی ہے اوہ مودی دی بجائے شہباز شریف دی جیہڑی بصیرت ہے اوہدی معترف ہوندی پئی ہے۔ پاکستان دا دفاعی اور سفارتی وقار ہن بلندیاں دے اتے ہے۔ بھارت ہن آپدے بنائے ہوئے، اوہی گل کہ آپدے بنائے ہوئے جال چ پھس چکیا ہے۔ پاکستان دی ایہہ جت جیہڑی ہے اوہ خطے دے وچ اک نئے دور دا آغاز وی ہیگی ہے۔ ہن دنیا جیہڑی ہے نا اوہ پاکستان دے بغیر اپنے آپ نوں چلنا ممکن نہیں سمجھدی۔ اسلام آباد ہن عالمی امن دی واحد اور سچی امید بن چکیا ہے۔ مودی دی ہر سازش جیہڑی ہے اوہ پاکستان نے اپنے پیراں تھلے لے کے تاں ایداں کریدا نا، ایہہ کچل دتی ہے۔ بھارت دی ہٹ دھرمی جیہڑی ہے نا اوہ ایہنوں لے کے ڈب گئی ہے۔ ایہہ جیہڑا کہندا سی نا کہ میں بہت اچھا، میں آہ چیز، میں آہ چیز، ایہنوں کہندے آ میں۔ بھارت دی جیہڑی میں ہے نا، اوہی ایہنوں لے کے ڈب گئی ہے۔ ایہہ مودی دا جیہڑا ایہہ میں والا غرور سی نا، ایہی خاک دے وچ ملیا میٹ ہویا۔ اور پاکستان دی جیہڑی قیادت ہے، اوہنے ثابت کیتا ہے کہ اسیں امن دے جیہڑے سچے علمبردار ہاں، اسیں دنیا نوں جوڑن دا کم کردے ہاں۔ اور بھارت کی کردا ہے؟ بھارت صرف اور صرف ملکاں نوں توڑنا جاندا ہے، اوہناں نوں تقسیم کرنا جاندا ہے۔ ایہہ پاکستان نوں جیہڑا نا توڑن دے خواب دیکھدا سی، ٹھیک ہے، ہن ایہدے آپدے ٹکڑے ہوئے پئے نیں۔ مودی دا ایہہ انتہا پسندانہ چہرہ پوری دنیا دیکھ چکی آ اور دیکھنا نہیں چاہندی۔ پوری دنیا نے ایہہ آکھیا کہ اف، اتنا بھدا چہرہ ہم نہیں دیکھنا چاہتے، دوبارہ کپڑا کرو اپنے منہ کے اوپر۔ عالمی برادری ہن بھارت دے اس جھوٹے پروپیگنڈے دی حقیقت جان چکی۔ پاکستان دی معیشت اور سفارت جیہڑی ہے، ہن اک واری فیر مستحکم ہو گئی ہے اور دشمن دی ہر چال جیہڑی ہے، اوہ پٹھی پے گئی ہے۔ بھارت ہن حقیقی معنیٰ دے وچ عالمی تنہائی دا شکار ہے۔ مودی دی خارجہ پالیسی تاریخ دی اک ناکام ترین جیہڑی پالیسی اوہ ثابت ہوئی ہے۔ حالانکہ دیکھیا جاوے، معرکہ حق دے وچ جیہڑی شکست ہوئی بھارت نوں، جیہڑی منہ دی کھانی پئی، اس توں بعد ایہنوں سنبھلن دے وچ کافی ٹائم لگیا۔ اگر ایہدے وچ عقل ہوندی یا ایہنوں سمجھاؤن والے کجھ لوک چنگے ہوندے تے ہجے وی ایہہ اپنے پیراں تے کھڑو سکدا سی، لیکن اپنے پیراں تے کھڑون دی بجائے ایہہ اسرائیل دے اگے لما پے گیا۔ ٹھیک ہے، پھر اسرائیل نے کہا کہ ہم تمہیں بتاتے ہیں۔ ٹھیک ہے، پاکستان نے آپدی جغرافیائی اہمیت جیہڑی ہے نا، اوہ دنیا دے وچ منوائی ہے اور پوری دنیا جاندی ہے اس چیز نوں۔ اسیں آپدا جیہڑا اک دفاعی نہیں بلکہ جارحانہ جیہڑی اک سفارت کاری ہے، اسیں اوہ وی رکھدے ہاں۔ اور مودی جیہڑا اپنے آپ نوں وشو گرو بناؤن دا جیہڑا خواب دیکھدا سی، اوہ پاکستان نے کیتا ہے چکنا چور۔ پاکستان دی آواز جیہڑی ہے، اوہ ہن پوری دنیا دی آواز بن چکی ہے۔ آؤن والا وقت صرف اور صرف پاکستان دا ہی ہیگا۔ اور مودی دے ظلم اور نفرت دا سورج ہن جیہڑا نا، اوہ ہمیشہ واسطے غروب ہو گیا ہے۔ مٹیریل مک چکیا ہویا ہے بھارت دے سیاستداناں دے کولے وی، مودی سرکار دے کولے وی اور بھارتی میڈیا دے کولے وی۔ ہن کھان نوں روٹی جیہڑی ہے، اوہ بھارت واسطے ہو جانی ہے تنگ، کیونکہ ٹاپک ایہناں دے کولے صرف ہوندا ہے پاکستان، پاکستان۔ ہن خیر، مزید ٹاپک تہاڈے کولے آ گیا ہے کہ پاکستان جیہڑا نا، اوہ اس بہت وڈے مدے دے اتے سفارتی جیہڑا کم ہے، اوہ اوہنے کر دتا ہے اور ثالثی دا کردار وی ادا کردا پیا ہے۔ اس واسطے جیہڑے بھارت دے اندر دے حالات نیں، اوہ تاں تہاڈے سامنے ہی ہے۔ اس توں بعد جیہڑی ایہہ صورتحال ہے، اوہ ایہدی جیہڑی ہیگی ہے نا حالت، اوہنوں غور کرن واسطے کافی ہے۔ مودی نے بھارت نوں اندر توں کھوکھلا کر دتا ہے۔ دوسرے پاسے اگر پاکستان دی گل کریے تے پاکستان مسلسل جیہڑا نا، اوہ ترقی دی راہ دے اتے گامزن ہے۔ ٹھیک ہے، اسیں علاقائی روابط دا مرکز بن چکے ہاں۔ سی پیک ہن اک نویں ثالثی دی پیشکش جیہڑی ہے، اوہ ایہدی گواہ ہے۔ ایہہ سب پاکستان دی جیہڑی ہیگی ہے، اوہ ودھدی ہوئی جیہڑی طاقت ہے اور وقار ہے، اوہدی علامت ہے۔ مودی دیاں ساریاں سازشاں تہاڈے سامنے دم توڑدیاں پئیاں نیں اور بھارت دے کولے ہن صرف اور صرف پچھتاوے توں علاوہ کوئی چیز نہیں بچی۔ پاکستان نے دنیا نوں ایہہ چیز ثابت کیتی ہے کہ اسیں ہمیشہ حق دی جیہڑا نا، اوہ سائیڈ تے ہوندے ہاں اور حق دی ہمیشہ جیت وی ہوندی ہے اور ساڈی عسکری اور سیاسی قیادت the vision جیہڑا، اوہ اج کامیاب رہیا۔ مودی دی شکست جیہڑی ہے، اوہ پوری دنیا نے دیکھی وی ہے اور ایہنوں تسلیم وی کردی پئی ہے اور پاکستان دا جیہڑا پرچم ہے، اوہنوں وی دیکھدی پئی ہے کہ اوہ کس طرح گج وج کے جیہڑا نا، اوہ لہراندا پیا ہے۔ ہن اک چیز ایہہ کہہ دینا کہ جی، اسیں ہمیشہ اک چیز کہندے ہاں کہ جی، امن جیہڑے خواہشمند ہاں، اسیں امن چاہندے ہاں۔ سو بھارت واسطے خاص کر کے میرا ایہہ والا پیغام ہیگا ہے کہ پاکستان جیہڑا بار بار ایہہ کہندا نا کہ بچ جا، بچ جا، اسیں امن چاہندے ہاں، اسیں امن چاہندے ہاں، اسیں امن دی گل کردے ہاں، اسیں چاہندے ہاں کہ خطے وچ امن ہووے، اوہدی وی اک ریزن ہیگی ہے۔ ایہہ جیہڑا ڈی جی I S P R جیہڑا نا، اوہ بیان دیندے آ نا کہ ہم امن کے جو ہے نا وہ خواہشمند ہیں، ہم امن چاہتے ہیں، لیکن ہماری امن کی خواہش کو کمزوری نہ سمجھا جائے۔ اس کا مطلب کیا ہے؟ میں دسدی ہاں کی مطلب ہوندا۔ اوہدا مطلب ایہہ ہوندا ہے کہ جس طرح کوئی طاقتور انسان ہووے، اوہدے سامنے اک چھوٹی جیہی چیونٹی ہووے نا، تے بندہ اوہنوں ایہی کہندا بھئی مینوں نہ وڈھ، مینوں نہ تنگ کر، مینوں نہ تنگ کر، کیونکہ اوہنوں جدوں ایں کیتا، اوہ تے جان چلی جانی ہے۔ سو اوہدا مطلب ایہہ ہے کہ اک انسان جیہڑا نا پہلے توں زیادہ کمزور ہیگا ہے، اوہدی ویسے ہی دنیا دے وچ اینی بے عزتی ہو گئی ہے، اوہ ویسے ہی اندروں ختم ہو چکیا ہے، تے اوہنوں بندہ طریقے نال ہی کہندا ہے کہ یار، ہجے وی تیرے کول ٹائم ہے، اس طرح دی جیہڑیاں سازشاں نیں اوہ نہ کر، اگر میں کچھ کیتا تے فیر تیرا ککھ نہیں بچنا۔ ٹھیک ہے، سو اس چیز دا جیہڑا ہیگا اوہ آغاز پاکستان دا اک نویں دور دا اوہ ہو چکیا ہے۔ اور مودی دی جیہڑی جنی وی پالیسی ہیگی سی، ایہہ چانکیہ پالیسی ہیگی سی، اوہ کسے وی کم دی نہیں رہی۔ پاکستان دے شاہیناں نے بھارتی غرور نوں مکمل طور دے اتے خاک دے وچ ملا دتا ہے۔ اور ایسے گل تاں میں کہنی پئی ہاں کہ اس ٹائم دلی دے ایواناں دے وچ جیہڑا نا، اوہ سارے اکٹھے بہہ کے اک دوجے نوں جپھیاں پا کے تے روندے پئے نیں، ٹھیک ہے۔ اور مودی جیہڑی گندی سیاست ہے، اوہدا ہن خاتمہ قریب نہیں ہے، بلکہ سمجھ لو ختم ہی ہو گیا۔